بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رب اشرح لي صدري ويسر لي أمري
آمنت باللہ صدق اللہ العظیم آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ گی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ گی مرید بنیا حلیم جد ویکھیا تے ویکھدی ہی رہی تکیا جا سونے نو تے چھڈ کے نہ گئی حلیم جد ویکھیا تے ویکھدی ہی رہی تکیا جا سونے نو تے چھڈ کے نہ گئی سادیا دے گھر دی جاگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا سینہ ٹریا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ ہی مرید بنیا حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ دے لال جے لال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ آمینہ دے لال جے لال کوئی نہ تارک بھی دیوانہ اخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی ویڑے وچ چلدا نواب سونا اے پھلاں وچ پھل جو گلاب سونا اے ویڑے وچ چلدا نواب سونا اے پھلاں وچ پھل جو گلاب سونا اے سادیا دے گھر وچ چن چڑھیا چن نے بھی چن دا کلمہ پڑھیا آمینہ دا لال آیا سینہ ٹریا تائیوں سارا جگ گی مرید بنیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسول انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے محترم بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں باحیا بپردہ اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال میری آج دی اس حاضری نو اور تساں احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات زیوکار آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان اندھیروں میں چراغ حق جلانے محمد مصطفیٰ آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سنن ابو داؤد دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جمعے والا دن آ جائے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ اللہ دے ذکر دی طرف آ جاؤ اللہ دے گھر دی طرف آ جاؤ مسجد دی طرف آ جاؤ اپنے کاروبار نو چھڑ دیو کائنات دے لوگوں جدو بیت اللہ دے اندر اذان ہوندی ہے نماز واسطے بیت اللہ دا طواف بھی روک دیتا جاندا ہے اج اذان ہوندی ہے مسجد دے اندر تے ساڈے کاروبار نہیں روک دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سب تو پہلا مسجد دے اندر آ کے اذان تو پہلا بھی مسجد دے اندر آ کے بیٹھ جاندا ہے اللہ پاک انہوں ایک اٹھ دی قربانی دا ثواب عطا کر دینے جڑا دوسرے نمبر دے آ کے مسجد دے اندر جمعے واسطے آ جاندا ہے اللہ پاک
انہوں گائے دی قربانی دا ثواب عطا کردے نے۔ جڑا تیسرے نمبر تے آندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک انہوں بکرے دی قربانی دا ثواب عطا کردے نے۔ اس طرح ترتیب وائز کائنات دے لوگوں قربانی قریب آ رہی ہے، عید قریب آ رہی ہے، اسا قربان جانور قربان کرنے نے، گوشت آپ ہی کھانا ہے، اے گوشت ساتھ اسا آپ ہی کھانا ہے۔ دنیا جہان دے لوگوں اللہ تک نہ ہی جانور دا گوشت پڑدا ہے، نہ ہی جانور دا خون جاندا ہے، نہ ہی جانور دی کھلڑی جاندی ہے۔ اللہ پاک ویکھدے نے تے اپنے بندیاں دے دلاں نوں ویکھدے نے، اللہ پاک ویکھدے نے اپنے بندے دے تقوی نوں ویکھدے نے۔ اس واسطے جمعے والے دن زیادہ تو زیادہ جلدی مسجد دے اندر آیا کرو خطبہ جمعہ پڑھن واسطے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جمعے والے دن جلدی مسجد دے اندر آ کے نماز جمعہ دی تیاری کر دے، اللہ پاک انہوں جنت دا مہمان بنا دیندے نے، انہوں جنت دے قریب لے آندے نے۔ اگر بندہ لیٹ آئے مسجد دے اندر یا جمعہ پڑھن واسطے آئے نہ، ایک جمعہ چھڑ دیتا، دو جمعے چھڑ دیتے، تین جمعے چھڑ دیتے، اللہ پاک فرماندے نے میں اس بندے دے دل تے مہر لگا دینا وا، پھر او بندہ مسلمان نہیں رہ جاندا، ایمان دے نال اس بندے دا کوئی تعلق نہیں۔ اس واسطے جمعہ پڑھن واسطے مسجد دے اندر جلدی آیا کرو۔ جڑا بندہ جلدی نماز جمعہ پڑھن واسطے آندا ہے اللہ پاک اپنی جنت دے قریب کر دیندے نے۔ جڑا جمعہ پڑھن واسطے نہیں آندا اللہ پاک اس بندے نوں جنت تو بھی دور کر دیندے نے۔ اللہ پاک اس بندے نو جنت تو دور کر دیندے نے۔ قرآن پاک دے جس مقام نو میں تساں حضرات دے سامنے تلاوت کیتے، اس دے اندر اللہ پاک نے اس بات دا تذکرہ فرمایا، ذکر فرمایا کہ اللہ دے نیک بندیاں تے بڑیاں بڑیاں آزمائشاں آندیاں نے، بڑیاں بڑیاں مصیبتاں آندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بندے دا جتنا زیادہ ایمان ہوئے گا اتنی زیادہ آزمائش بندے تے آئے گی، اتنی زیادہ کچھ ہونی ہے قیامت والے دن۔ ایک بندہ عالم دین ہے، قاری القرآن ہے، اندے کولوں اندے علم دے متعلق پوچھیا جائے گا، اللہ پاک فرمان گے میں تینوں علم دیتا، میں تینوں قرآن پاک دے علم نال نوازیا، دسنا قرآن تے کتنا عمل کر کے آیا ہے۔ اس واسطے اللہ پاک فرماندے نے جتنا بندے دا ایمان ہوئے گا آزمائش بھی بندے دی اتنی ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک اپنے نیک بندیاں نوں مال دے کے بھی آزماندے نے، مال لے کے بھی آزماندے نے، عزت دے کے بھی آزماندے نے، عزت لے کے بھی آزماندے نے۔ اللہ پاک اپنے نیک بندیاں تے پریشانی لیا کے بھی آزماندے نے، پریشانیاں دور کر کے بھی آزماندے نے، دھیاں پتر دے کے بھی آزماندے نے، دھیاں پتر لے کے بھی آزماندے نے۔ اللہ پاک اپنے مومن بندیاں نو خوشی دے موقع تے آزماندے نے۔ شادی دا گھر ہوئے نا، شادی دا گھر اللہ پاک ویکھدے نے کہ بندے دے گھر دے اندر خوشی دا موقع ہے، بھلا نماز پڑھدا ہے کہ کوئی نہ، قرآن پڑھدا ہے کہ کوئی نہ، میرے نام دا ذکر اذکار کرتا ہے کہ کوئی نہ۔ جدو بندے دے گھر خوشی دا ٹائم ہوئے پھر بندہ رب دے گھر تو دور ہو جاندا ہے، اللہ دے دین تو دور ہو جاندا ہے، اپنے کماں دے اندر مصروف ہو جاندا ہے۔ اللہ پاک آزماندے نے بندے مومن بندیاں تے آزمائش لیا کے اللہ پاک آزماندے نے۔ کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوکاں تے مصیبتاں آئیاں، پریشانیاں آئیاں، دکھ آئے، تکلیفاں آئیاں، انہاں لوکاں نے صبر کر کے بکایا وا بشیر الصابرین، انہاں واسطے جنت دیاں بشارتاں نے، انہاں واسطے جنت دیاں بشارتاں نے۔ ساڈے ہاں تے انج ہوندا ہے تھوڑی جی تنگی آ جائے گی، مر گئے جی مر گئے، ساڈے تے پریشانیاں آ گئیاں، ساڈے تے مصیبتاں آ گئیاں، تھوڑی جی پریشانی آ جائے، مصیبت آ جائے، جناب دکھ آ جائے، غم آ جائے، بندہ کہندا ہے میرا ہی گھر رب نوں نظر آندا ہے، رب نوں ہور کوئی نظر ہی نہیں آندا، ساریاں پریشانیاں میرے تے ہی آ گئیاں نے۔ رب دیاں نافرمانیاں، رب دیاں عداوتاں، کائنات دے لوگوں اس واسطے رب دیاں نافرمانیاں نہیں کرنیاں۔ کئی لوگ کہندے نے جی کافر تے بڑے کھاندے پیندے نے، بڑیاں دولتاں نے انہاں کول، اللہ پاک نے کافراں نوں بڑیاں عزتاں دے نال نوازیا۔ اسی مسلمان بھی ہاں، اساں نمازاں بھی پڑھنے ہاں، روزے بھی رکھنے ہاں، صدقہ بھی کرنے ہاں، خیرات بھی کرنے ہاں، اساں جناب رب دے نام دا ذکر اذکار بھی کرنے ہاں، تے پھر بھی ساریاں مصیبتاں بھی ساڈے تے آندیاں نے۔ دنیا جہان دے لوگوں اپنیاں مصیبتاں ایک سائڈ تے رکھو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے
بچپن دے اندر ہی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بڑیاں بڑیاں آزمائشاں آئیاں، بڑیاں بڑیاں مصیبتاں آئیاں، وبشر الصابرین، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صبر کر کے بکھایا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صبر کر کے بکھایا۔ سی نبی پاک دے امتیاں اسا نبی پاک دا بھی دیدار نہیں کیتا، نبی پاک دے صحابی دا بھی دیدار نہیں کیتا، نبی پاک دے تابعی دا بھی دیدار نہیں کیتا، تبع تابعی دا بھی دیدار نہیں کیتا۔ کائنات دے لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بڑیاں بڑیاں مصیبتاں پریشانیاں آئیاں، بڑے بڑے دکھاں دے پہاڑ ٹوٹ گئے نے، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صبر کر کے بکھایا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صبر کر کے بکھایا۔ توجہ اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بدغا بدر الدجا شمس الزغا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے دیوانے پروانے غور کرنا، توجہ فرما لینا۔ جدو تیرے سامنے وزوغا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں ظلماں والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، تو آقا دی پیشانی والے دا نام آوے، علم نشرک دے سینے والے دا نام آوے، یاسین والقرآن الحکیم دیاں سرداریاں والے دا نام آوے، یا ایوہ المزمل دی کملی والے دا نام آوے، یا ایوہ المدثر دی چادر والے دا نام آوے۔ تو بھی میرے نبی دے درود پڑھیا کر۔ کائنات دے لوگوں اپنی زندگی دا معمول بنا لو نبی پاک دے درود پڑھنا، اپنی زندگی دی روٹین بنا لو نبی پاک دے درود پڑھنا۔ دنیا جہان دے لوگوں اگر دنیا دے اندر کامیابی چاہتے ہو میرے مصطفیٰ دے درود پڑھیا کرو، اگر رزق دے اندر برکتاں چاہتے ہو میرے مصطفیٰ دے درود پڑھیا کرو، اگر دنیا دے اندر عزت پانا چاہتے ہو میرے مصطفیٰ دے درود پڑھیا کرو، اگر چاہتے ہو آخری ٹائم دے کلمہ نصیب ہو جائے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر، اگر چاہنے قبر دے اندر سوال و جواب دے اندر آسانی بن جائے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والے دن جدو کسی قسم دا سایہ نہیں ہوئے گا، عرشاں والے رب رحمان دا سایہ نصیب ہو جائے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر، اگر چاہنے جنت بھی ملے جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی مل جائے پھر میرے مصطفیٰ دے درود پڑھیا کر۔ کدھر تے درود پڑھنا، بولو بولو کدھر درود پڑھنا ہے؟ جن کا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اپنی زندگی دا روٹین، اپنی زندگی دا معمول بنا لو نبی پاک کے درود پڑھنا۔ توجہ محمد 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 پکاندا چلا جا، محمد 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 پکاندا چلا جا، محمد پیارا بڑی شان والا، بڑی شان والا، بڑی آن والا، او اسلام والا، او قرآن والا، او اسلام والا، او قرآن والا، تو بس نا دے اس دی سناندا چلا جا، محمد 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 پکاندا چلا جا، محمد پیارا بڑی شان والا، بڑی شان والا، بڑی آن والا، او اسلام والا، او قرآن والا، او اسلام والا، او قرآن والا، تو بس نا دے اس دی سناندا چلا جا۔ اپنی زندگی دا معمول بنا لو نبی پاک صلی اللہ علیہ وسلم سے درود پڑھنا، درود پڑھدیاں دنیا تو چلے جاؤ گے، جنت بھی ملے گی، جنت کے اندر نبی پاک دا گوانڈ بھی مل جائے گا۔ نبی پاک
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ روٹین نال نبی میرے تے درود پڑھدا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے اللہ پاک اس بندے نوں میرے نال انج کھڑا کر دین گے قیامت والے دن اس وجہ دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھیا کرو توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا توجہ ادھر کرو اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دے لال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوکاں دے مصیبت آئیاں پریشانیاں آئیاں دکھ آئے تے تکلیفاں آئیاں کائنات دے لوگوں نہ لوکاں نے مصیبت دے اندر صبر کر کے وکھایا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وبشر الصابرین انہاں لوکاں واسطے جنت دیاں بشارتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حلیمہ سعدیہ دے گھر دے اندر کائنات دے لوگوں 5 سال میرے آقا علیہ الصلوۃ والسلام حلیمہ سعدیہ دے گھر دے اندر رہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سینہ جاگ کیتا گیا وے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حالت خراب ہو گئی ہے جدو حلیمہ سعدیہ نے ویکھیا وے حلیمہ سعدیہ فرماندیاں نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آمینہ دے گھر دے اندر چھڈ کے آنی ہاں کتے انج نہ ہووے نبی پاک نو کچھ ہو جائے میں آمینہ نو کی جواب دیاں گی سیدہ حلیمہ نے میرے مصطفیٰ نو اپنے نال لے آوے اپنے خامد نو بھی نال لے آوے اپنے قبیلے جو باہر نکلیاں چلدیاں جدو مکے داخل ہوئیاں نے ادھر مکے داخل ہوئیاں آمینہ دے گھر دے اندر حلیمہ سعدیہ میرے مصطفیٰ نو لے کے داخل ہوئیاں کائنات دے لوگوں سیدہ آمینہ نے بڑے عرصے بعد اپنے پتر نو ویکھیا سیدہ آمینہ بڑیاں راضی نے سیدہ آمینہ فرماندیاں نے واہ میرے لال محمد صلی اللہ علیہ وسلم نے میرے آقا علیہ الصلوۃ والسلام ماں آمینہ دے گھر دے اندر اجے 1 سال گزرے آوے کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر اجے 6 سال ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے سامنے انہاں چھوٹے چھوٹے بچیاں دے نال کھیڈ دے پے نے انہاں بچیاں دے نال کھیڈ رہے نے اے بچے اپنے ماپیاں دیاں تعریفاں پہ کردے نے کسی نے آکھیا میرا باپ میرے نال بڑی محبت کرن والا کسی نے آکھیا میری ماں میرے نال بڑیاں محبتاں کردی ہے میرا بھائی میرے نال بڑیاں محبتاں کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والد محترم جو کہ نبی پاک دے آن تو پہلے ہی دنیا تو چلے گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے بابا عبداللہ دیاں یاداں آ گئیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اکھاں برسی جا رہیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم روندیاں اپنے گھر دے اندر داخل ہوئے نے فرماندے نے ماں آمینہ میں ایک سوال پوچھنا چاہنا وا سیدہ آمینہ فرماندیاں نے بول نہ میرے پتر تیرا سوال کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ماں آمینہ دس نہ میرے بابا عبداللہ دا چہرہ کیویں دا میرے بابا عبداللہ دے ہاتھ کیویں دے میرے بابا عبداللہ دے پاؤں کیویں دے میرے بابا عبداللہ دے گفتگو کیویں دی میرے بابا عبداللہ دا اخلاق کیویں دا سیدہ آمینہ فرماندیاں نے بیٹا محمد ایویں دا خیال کیویں ذہن دے اندر آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ماں آمینہ میں بچیاں دے نال کھیڈ رہا ساں او بچے اپنے اپنے ماپیاں دیاں تعریفاں کردے نے میرے بابا جو کہ میرے آن تو پہلا دنیا تو چلے گئے نے اس واسطے میں جو اپنے بابا دا چہرہ نہیں تکیا میں جو اپنے بابا دا چہرہ نہیں تکیا ماں آمینہ دس نا میرے بابا عبداللہ دا چہرہ کیویں دا سیدہ آمینہ فرماندیاں نے میرے لال محمد میں سارے عرب دے اندر نظر ماری ہے مینوں عبداللہ جیسا نظر کوئی نہیں آیا عبداللہ دے اعلیٰ اخلاق جیسا نظر کوئی نہیں آیا اعلیٰ کردار والا نظر کوئی نہیں آیا عبداللہ جیسا حسین و جمیل نظر کوئی نہیں آیا نبی
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے ماں آمینہ میری ایک چھوٹی جی فرمائش ہے۔ سیدہ آمینہ فرماندیاں نے بولنا میرے پتر کیڑی فرمائش ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے ماں آمینہ میرا دل کر دے میں اپنے بابا دی قبر تو گویا ماں، میرا دل کر دے میں اپنے بابا دی قبر تو گویا ماں، میں جو اپنے بابا دا مکھڑا نہیں ویکھیا میرا دل کر دے میں اپنے بابا دی قبر تو گویا ماں۔ سیدہ آمینہ دے پرانے زخم تازہ ہو گئے نے، سیدہ آمینہ دی آنکھاں برسی جا رہیاں نے، زاروں قطار روئی جا رہیاں نے۔ ادھروں پیغام دیتا عبدالمطلب نو پیغام دیتا ہے، کائنات دے لوگوں عبدالمطلب نو پیغام دیتا، عبدالمطلب آئے نے فرماندیاں نے عبدالمطلب ویکھنا تیرا پوترا کیویں دیاں فرمائشاں پیا کردا ہے۔ عبدالمطلب فرماندے نے میں اپنے پوترے دی ہر فرمائش پوری کراں گا، ہر فرمائش پوری کراں گا۔ بزرگو جان دیو نا اے دوترے بھی بڑے پیارے ہوندے نے، اے پوترے بھی بڑے پیارے ہوندے نے۔ بسا اوقات او پوترے جنہاں دا باپ انہاں دے آن تو پہلا دنیا تو چلا جاوے، جنہ دا باپ دنیا تو ٹر جاوے، عبدالمطلب فرماندے نے میں تیری ہر فرمائش پوری کراں گا۔ کائنات دے لوگو جان دیو نا جدو پتر دنیا تو ٹر جاوے پھر ماپیاں نو تے یاداں آیا کردیاں نے۔ جدو پتر دنیا تو ٹر جاوے کوئی خوشی دا موقع ہووے ماپیاں نو پتر یاد آیا کردے نے۔ جدو پتر دنیا تو ٹر جاوے اوکھا ویلا آئے ماپیاں نو اپنے پتر یاد آیا کردے نے۔ کائنات دے لوگوں میں کئی بزرگاں نو ویکھیا اے اپنے جوان پتراں دیاں قبراں تے کھڑے ہوندے نے، میں کئی بزرگاں نو ویکھیا اے اپنے جوان پتراں دے جنازے تے کھڑے ہوندے نے۔ فرماندے نے میرے بیٹے ہجے تک تے تیرے کھیڈن دے دن سی، ہجے تک تے تیری جوانی دے دن سی، ہجے تک تے تیری پڑھائی دے دن سی۔ ادھر عبدالمطلب فرماندے نے آمینہ کوئی گل نہیں، اگر میرا پوترا محمد فرمائش پیا کردا ہے دل میرا بھی کردے میں اپنے عبداللہ دی قبر تو گویا ماں، دل میرا بھی کردے میں اپنے عبداللہ دی قبر تو گویا ماں۔ کائنات دے لوگوں قافلہ تیار ہو گیا وے، ادھر قافلہ تیار ہویا مکیوں نکلن لگے نے، عبدالمطلب بھی تیار نے، ام ایمن بھی تیار نے، سیدہ آمینہ بھی تیار نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی نال نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عمر گجے 6 سال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر 6 سال۔ مسجد عائشہ دے اندر آنے والے ہو پروانے ہو قرآن دے ہو، اج اسی لمبا سفر کر کے جانے اپنے زندہ باپ نو ملن واسطے، اج اسی لمبا سفر کرن جانے کر کے جانے اپنے زندہ ماں نو ملن واسطے، اج اسی لمبا سفر کر کے جانے اپنے بھائیاں نو ملن واسطے، اج اسی لمبا سفر کر کے جانے اپنے دوستاں نو ملن واسطے۔ کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا علیہ الصلوۃ والسلام جا رہے نے اپنے بابا دی قبر تے جا رہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بابا دی قبر تے جا رہے نے۔ اے مکیوں نکلے نے چلدیاں چلدیاں جدو یسرب دی سرزمین تے پہنچے نے، ایتھے پتہ نہیں چل رہا ایتھے عبداللہ دی قبر کیڑی ہے، ایتھے پتہ نہیں چل رہا۔ ماں آمینہ بھی پہلی مرتبہ آئیاں نے، عبدالمطلب بھی پہلی مرتبہ آئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہلی مرتبہ آئے نے، پتہ نہیں چل رہا ایتھے عبداللہ دی قبر کیڑی ہے۔ کائنات دے لوگوں ایک بکریاں دا چرواہا ایندے کولوں پتہ کیتا ایتھے ایک پردیسی دی قبر ہے، ایتھے ایک پردیسی دی قبر ہے۔ بکریاں دے چرواہے نے جواب دیتا ہے اے قبر عبداللہ نامی جوان دی قبر ہے، اے شام تجارت کرن واسطے آئے سن، اے یسرب دی سرزمین تے پہنچے بیمار ہو گئے، ایتھے فوت ہو گئے، ایتھے انہاں نوں دفن کر دتا گیا۔ عبدالمطلب جدو اپنے بیٹے عبداللہ دی قبر تے آئے نے، عبدالمطلب دیاں اکھاں برسی جا رہیاں نے، اے سارو قطار روئی جا رہے نے۔ سیدہ آمینہ اپنے خامن دی قبر تے آئیاں نے، سیدہ آمینہ دیاں بھی اکھاں برسی جا رہیاں نے۔ کائنات دے لوگوں میں تا اکثر کیا کرنا وا، اگر عورت دا خامند زندہ ہووے عورت تختاں تے راج کردی ہے، اگر خامند ٹر جاوے عورت گلی دے ککھاں تو کھولی ہو جاندی ہے۔ ایک
ਖਾਮਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਇਹਦੇ ਦੁੱਖ ਸੁੱਖ ਵੰਡਾਉਣ ਵਾਲਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ। ਇੱਕ ਖਾਮਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਇਹਦੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਖਰਚਾ ਉਠਾਉਣ ਵਾਲਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ। ਇੱਕ ਖਾਮਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਜ਼ ਤੇ ਨਖਰੇ ਉਠਾਉਣ ਵਾਲਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ। ਇੱਕ ਖਾਮਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਆਪਣੇ ਘਰ ਦਾ ਖਿਆਲ ਕਰਨ ਵਾਲਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ। ਇੱਕ ਖਾਮਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਇਸ ਜ਼ਮਾਨੇ ਦੀ ਬਦਨਾਮੀ ਤੋਂ ਬਚਾਉਣ ਵਾਲਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ। ਇੱਕ ਖਾਮਦ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਖਿਆਲ ਕਰਨ ਵਾਲਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਏ। ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਜਦੋਂ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈਆਂ ਨੇ, ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬਰਸੀ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਤੱਕ ਨਾ, ਅੱਜ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਕੌਣ ਆਇਆ ਏ, ਅੱਜ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਕੌਣ ਆਇਆ ਏ, ਅੱਜ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਮੁਹੰਮਦ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਆਇਆ ਏ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। फरमादियां ने अब्दुल्ला जे तू जिंदा हुंदा अज अपने मुहम्मद दे मथे बोसा करदा, अब्दुल्ला जे तू जिंदा हुंदा अज तू बड़ा राजी हुंदा। मस्जिद आयशा दे अंदर आने वाले हो, परवाने हो, कुरान दे हो, मैं तां अक्सर वेखिया जिन्ना जेड़े बच्चियां दे बाप टुर जांदे ने ओ बर्तन धो के भी गुजारा करदे ने, गड्डियां दे टायर धो के भी गुजारा करदे ने। कायनात दे लोगों हाल पुछन वाला कोई नहीं घूमता, फिर मजदूरी करके ले आके देन वाला कोई नहीं घूमता, फिर तेरी खातिर फैक्ट्रियां दे धक्के खान वाला कोई नहीं घूमता, तेरी खातिर तगारी उठान वाला कोई नहीं घूमता, फिर तेरी खातिर फेरी लगान वाला कोई नहीं घूमता, फिर तेरे वास्ते नवे कपड़े ले आन वाला कोई नहीं घूमता, फिर तेरे स्कूल दियां फीसां भरन वाला कोई नहीं घूमता, फिर तेरे नवे मकान बना के देन वाला कोई नहीं घूमता, तेरी शादी दी फिक्र करन वाला कोई नहीं घूमता। एक बाप नहीं जानता बल्कि सारियां ख्वाहिशां टुर जांदियां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की उम्र हजे 6 साल है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के वालिद मोहतरम मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे आने तो पहले ही दुनिया तो चले गए ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मां आमीना मेरा दिल करता है मैं अपने बाबा की कब्र तो हो गया मां। सैयदा आमीना दियां भी अखां बरसी जा रही ने। अब्दुल मुतलब फरमाते ने मैं अपने पुत्र की हर फरमाइश पूरी करांगा। तवज्जो अल्लाह दा कुरान, अल्लाह पाक ने कुरान पाक के अंदर फरमाया मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नाल प्यार करन वाले आमीना दे लाल नाल मोहब्बत करन वाले दीवाने परवाने गौर करना तवज्जो फरमा लेना। अल्लाह फरमाते ने आलमी अजीद का यतीमन फआवा व वजदका साल्लन फगदा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों अपने बाबा अब्दुल्ला दी कबर ते आए ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी आंखां बरसी जा रही ने। सैयदा आमीना सारो कतार रोई जा रही ने। कायनात दे लोग अब्दुल मुतलब सारो कतार रोई जा रहे ने। जान दिओ ना जिन्हां दा बाप दुनिया तो टुर जावे ए पता ते उन्हां नूं हुंदे जिन्हां दा बाप दुनिया तो टुर जावे। कायनात दे लोगों मियां अब्दुल सत्तार साहब इस दुनिया तो चले गए। इस मस्जिद के अंदर नमाज़ां पढ़न वाले साडे नाल बैठ के खुतबा जुम्मा पढ़न वाले साडे नाल बैठ के गुफ्तगू करन वाले अज दुनिया तो चले गए ने। मियां मकबूल साहब उन्हां दे वालिद मोहतरम बाबा सदीक साहब भी इस दुनिया तो चले गए ने। कायनात दे लोगों मियां मुश्ताक साहब साडे नाल बैठ के नमाज़ां पढ़न वाले ए जुम्मा पढ़न वाले अज साडे तो जुदा हो गए ने। एक ना एक दिन ते असां भी दुनिया तो चले जाना है। दुनिया जहान दे लोगों पता उन्हां नूं हुंदा जिन्हां दा बाप टुर जावे। टुर गए बाप मुहब्बतां वाले ते लै गए नाल ही हासे। टुर गए यार मुहब्बतां वाले ते लै गए नाल ही हासे। दिल नहीं लगदा यार मुहम्मद आते जाइए केड़े पासे। शाम पई ते दीगर वेला पंछी घरां नूं आए ओ नहीं आए यार मुहम्मद जेड़े हत्थां नाल दफनाए। लै ओ यार हवाले रब दे ते मिल लै जांदी वारी। इस मिलने नूं तू याद करे से अते रोसे उमरां सारी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम
وسلم نے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک مہینہ یثرب دے اندر رہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو واپس جان لگے نے عبد المطلب بھی تیار نے سیدہ آمینہ بھی تیار نے ام ایمن بھی تیار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے پیارے دادا جی میرا دل کردے آخری مرتبہ اپنے بابا دی قبر تو ہو آواں میرا دل کردے جاندیاں جاندیاں میں اپنے بابا دی قبر تے ہو آواں عبد المطلب جدو واپس جان لگے نے اے اپنے عبداللہ دی قبر تے آئے نے سیدہ آمینہ جدو واپس جان لگیاں نے فرماندیاں نے عبداللہ میں واپس جا رہی ہاں ہو سکتا ہے میرے کولوں دوبارہ آیا نہ جاوے کیونکہ سفر بہت زیادہ 450 کلومیٹر ہے سفر ہے سیدہ آمینہ فرماندیاں نے عبداللہ ہو سکتا ہے میرے کولوں دوبارہ آیا نہ جاوے کائنات دے لوگ جدو واپس جان لگے نے اے مدینیوں نکلے نے چلدیاں حالے مقام ابوا تے پہنچے نے اے تے سیدہ آمینہ دی طبیعت خراب ہو گئی ہے سیدہ آمینہ نو غم لگ گیا وے میں اپنے عبداللہ تو جدا ہو گئیاں سیدہ آمینہ بیمار ہو گئیاں نے بلایا بڑے بڑے حکیماں نو بلایا بڑے بڑے طبیباں نو بلایا اے حکیم جواب دیندے نے عبد المطلب تیری نو دی بیماری دا پتہ نہیں چل رہا تیری نو دی بیماری دا پتہ نہیں چل رہا کائنات دے لوگوں جان دیو نا اس عورت دی بیماری دا کسے نو کی پتہ ہے جڑی اپنے خامن دی قبر تو ہو کے آئی ہووے جڑی اپنے خامن دی ڈیری تو ہو کے آئی ہووے کائنات دے لوگوں سیدہ آمینہ نے اپنے لال محمد نو اپنے قریب بلایا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ماں آمینہ میں ڈاکٹر لے کے آنا وا حکیم تے طبیب لے کے آنا وا اپنے لال محمد نو اپنے قریب بلایا وے فرماندیاں نے میرے لال محمد مینوں انج لگدا جویں تیری جوانی دا چڑھدا سورج میں آمینہ نے نہیں ویکھنا مینوں انج لگدا جویں تیری جوانی دا چڑھدا سورج میں آمینہ نے نہیں ویکھنا مینوں انج لگدا جویں آئی تو بعد تینوں کھانا میں آمینہ نے نہیں کھلانا مینوں انج لگدا جویں آئی تو بعد تیرے واسطے کپڑے سلائی نہیں کرنے کائنات دے لوگوں ام ایمن نو اپنے قریب بلایا وے ام ایمن دے ہاتھ دے اندر نبی پاک دا خط دتا ہے ادھر سیدہ آمینہ بھی دنیا تو ٹر گئیاں نے سیدہ آمینہ بھی دنیا تو چلیاں گئیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اپنے باپ نو ملن آیا ساں اج اپنی ماں تو بھی میری ماں بھی میرے تو جدا ہو گئی میں اپنے باپ نو ملن واسطے آیا ساں میری ماں بھی میں رستے دے اندر رہ گئی ہے کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنی ماں آمینہ نو قبر دے اندر اتار رہے نے ایک سائیڈ تے عبد المطلب کھڑے نے دوسری سائیڈ تے نبی پاک کھڑے نے کتنا حوصلہ ہوئے گا میرے مصطفیٰ دا اپنی ماں نو قبر دے اندر اتار رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر کتنی ہے 6 سال 6 سال دے بچے دی کتنی عمر ہوندی ہے 6 سال دا بچہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بابا عبداللہ دی قبر تے آئے نے جدو واپس جان لگے نے ماں آمینہ بھی دنیا تو چلیاں گئیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اپنے باپ نو ملن واسطے آیا ساں اج ماں بھی ایتھے چھڈ کے جا رہا ہاں کائنات دے لوگوں نبی پاک نے تے بڑے بڑے صبر کر کے بخائے اندھیروں میں چراغ حق جلانے محمد مصطفیٰ آئے اج ساڈے تے تھوڑی جی پریشانی آ جائے مصیبت آ جائے دکھ آ جائے تکلیف آ جائے اسا گھبرا جانے ہاں اپنے رب دیاں نافرمانیاں کرن لگ جانے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم سے بڑے بڑے دکھ آئے نے ہلے بچپن دے اندر ہی میرے مصطفیٰ نے باپ بھی ٹر گیا ہے تے ماں بھی چلی گئی ہے کائنات دے لوگوں نبی پاک نے فرمایا وبشر الصابرین جڑے لوکاں نے مصیبت دے اندر صبر کیتا انہاں واسطے جنت دیاں بشارتاں نے انہاں لوکاں واسطے جنت دیاں خوشخبریاں نے توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا اللہ فرماتے نے عالم یجد کا یتیمن فآوا نبی
پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال ماں آمینہ نو قبر دے اندر اتاریا کائنات دے لوگوں جنہاں دا باپ بھی ٹر جائے جڑے بچیاں دا باپ ٹر جائے ماں لوکاں دے برتن دھو کے بچیاں نو پال لیا کر دیے ماں لوکاں دے گھراں دے اندر مزدوری کر کے بچیاں نو پال لیا کر دیے دنیا جہان دے لوگوں جندی ماں ہی ٹر جائے جس بچے دی ماں ہی ٹر جائے پھر کوئی نہیں پوچھدا بیٹا کھانا کھایا ہے کہ کوئی نہ جندی ماں ہی ٹر جائے بسم اللہ کہن والا کوئی نہیں گھومدا جندی ماں ٹر جائے پھر متھے بوسا کرن والا کوئی نہیں گھومدا جندی ماں ٹر جائے پھر حال پوچھن والا کوئی نہیں گھومدا جندی ماں ٹر جائے کائنات دے لوگوں پھر بچیاں دا خیال کرن والا کوئی نہیں گھومدا میں تاں ایسے بچے بھی ویکھے نے جنہاں دے ماپے دنیا تو چلے گئے نے اور لوکاں دے گھراں دے اندر محنتاں مزدوریاں کر کے با مشکل اپنے گھر دا خرچ چلاندے نے با مشکل اپنے گھر دے اخراجات چلاندے نے کائنات دے لوگوں ماپے رب نے بہت بڑی نعمت بنائی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بچپن دے اندر یہ دوویں نعمتاں رب نے واپس بلا لیاں بچپن دے اندر ہی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ماں باپ دنیا تو چلے گئے نے ماں بہت بڑی نعمت ہے اگر باپ ٹر جائے نا ماں اپنے بچیاں کو پال لیندی ہے بھاویں اوکھے ہو کے پالے بھاویں سوکھے ہو کے پالے ماں اپنے بچیاں کو پال لیندی ہے جدوں ماں ہی ٹر جاوے پھر بچیاں دا حال پوچھن والا کوئی نہیں ہوندا کوئی نہیں دکھ ونڈیندا لوگو ماں دے ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج کوئی نہیں دکھ ونڈیندا لوگو ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساؤندیاں ماواں نے پتراں دے نال لاڈ لڈاؤندیاں ماواں نے روندیاں نو پل وچ ہساؤندیاں ماواں نے ماں باجو مک جاندی اے لوگو کر دی سانج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج بیٹیاں دے دکھ درد نہ کوئی ونڈاوندا اے اوئے کلیاں بے ماں وانگوں نہ کوئی سمجھاوندا اے بیٹیاں دے دکھ درد نہ کوئی ونڈاوندا اے اوئے کلیاں بے ماں وانگوں نہ کوئی سمجھاوندا اے تیاں نو گھر کھاون آوندا ماں دے باج پتراں نو گھر کھاون آوندا ماں دے باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج مکے سا چک منجا قبری لے جاندے سنبھل کے قدم ہن جاویں لوکی کہہ جاندے سا بھی بیگانے لگدے نے ماں دے ساواں باج ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے باج حضرت موسیٰ نبی جدو انہاں دی ماں فوت ہو گئی لوگ کہندے نے موسیٰ نبی ہن سنبھل کے چلی پیچھوں دعاواں کرن والی ماں ٹر گئی ہے ماں ہوے تے پھر دعاواں کریا کردی توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دے لال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا اللہ فرماندے نے عالم یجد کا یتیمن فآوا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ
سیدہ آمنہ بھی وفات پا گئیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو واپس اپنے مکے دے اندر جان لگے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے دادا عبد المطلب دی انگلی نو پکڑیا وے، جلدی اگے اگے نے نظراں پیچھے مڑ مڑ کے نظراں مار دے نے، کائنات دے لوگوں چلدے اگے اگے نے نظراں پیچھے مار دے نے۔ اے جدو مکے دے اندر داخل ہوئے نے، لوگاں نے سوال کیتا، اوے عبد المطلب تواڈے نال آمنہ بھی گئی سی تے آمنہ واپس کیوں نہیں آئی؟ اے عبد المطلب فرماندے نے اساں گئے اساں اپنے بیٹے عبداللہ دی قبر دے، اے آمنہ بھی رستے دے اندر ہی وفات پا گئی۔ کائنات دے لوگوں عبد المطلب فرماندے نے میں اپنے پوترے محمد دیاں حفاظتاں کراں گا، میں اپنے پوترے محمد دا خیال کراں گا۔ اے کائنات دے لوگوں جدو باپ دنیا تو ٹر جاوے بسا اوقات ایسا ٹائم بھی آ جاندا ہے دادا اپنے پوتریاں دی خاطر اپنے بیٹیاں نو بھی چڑک دیندا ہے، اپنے بیٹیاں نو بھی مندے بول بولدا ہے، کیوں میرے پوترے نو کوئی کچھ نہ آکھے۔ اے عبد المطلب نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں خدمتاں کر رہے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی 2 سال عمر گزر گئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر 8 سال 2 مہینے تے 10 دن نے۔ ادھر عبد المطلب بھی بیمار ہو گئے نے، کائنات دے لوگوں عبد المطلب نے اپنے بیٹیاں نو اپنے قریب بلایا وے، اے آ گئے نے عبد المطلب دے بیٹے آ گئے نے۔ عبد المطلب فرماندے نے کون ہے جڑا میرے پوترے محمد دا خیال کرے گا، کون ہے جڑا میرے پوترے محمد دا خیال کرے گا؟ اے حضرت حمزہ نے اپنا ہاتھ کھڑا کیتا ہے۔ عبد المطلب فرماندے نہیں نہیں حمزہ تو شکاری بندہ ہے، کتے انج نہ ہوئے تو شکار تے چلا جاوے پچھو میرے محمد نو کوئی نقصان پہنچا دے۔ ادھر ابو جہل ابو لہب ورگیا نے ہاتھ کھڑے کیتے، فرماندے نے نہیں نہیں کوئی اور بندہ ہاتھ کھڑا کرے۔ اے علی پاک دے والد محترم ابو طالب نے اپنا ہاتھ کھڑا کیتا ہے، فرماندے نے پیارے بابا جی میں اپنے بھتیجے دا خیال کراں گا، میں اپنے بھتیجے محمد دا خیال کراں گا۔ ابو طالب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لیا، عبد المطلب نے اپنے بیٹے ابو طالب دے ہاتھ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ نو رکھیا وے۔ عبد المطلب بھی دنیا تو چلے گئے نے، کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بچپن دے اندر ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلا والد محترم چلے گئے، پھر میرے مصطفیٰ دی عمر 6 سال ہے، ماں آمنہ بھی دنیا تو چلیاں گئیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا عبد المطلب نبی پاک دی عمر 8 سال 2 مہینے تے 10 دن ہے، اے عبد المطلب بھی دنیا تو چلے گئے نے۔ کائنات دے لوگوں ابو طالب جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے گھر دے اندر لے کے داخل ہوئے نے، ابو طالب دی بیگم حضرت علی دی والدہ محترمہ فاطمہ بنت اسد نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھیا، اپنے سینے دے نال لگا لیا، فرماندیاں نے فرماندیاں نے محمد تیری ماں آمنہ بھی بڑے شان والی، تیرا بابا عبداللہ بھی بڑی شان والا، تیرا دادا عبد المطلب بھی بڑی شان والا، میرے پتر محمد میں تینوں آمنہ والا پیار کراں گی، میں تینوں آمنہ والا پیار کراں گی، میں تینوں آمنہ دی کمی محسوس نہیں ہون دینی، میں تیرے دادا عبد المطلب والا پیار کراں گی۔ کائنات دے لوگوں ہجے 2-4 سال ہی گزرے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینے دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مدینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خبر ملی ہے فاطمہ بنت اسد بھی دنیا تو چلیاں گئیاں نے، فاطمہ بنت اسد بھی دنیا تو چلیاں گئیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاطمہ بنت اسد دے میرے نال میری ماں آمنہ والا پیار کریا کر دی، میرے نال میرے دادا عبد المطلب والا پیار کریا کر دی، اے جو لگدے جویں آج میری ماں آمنہ دنیا تو چلی گئی ہے، اے جو لگدے جویں آج میری ماں آمنہ میرے تو جدا ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ماں آمنہ دیاں یاداں آ رہی
رہی نے میرے آقا علیہ الصلوۃ والسلام سارو قطار ہوئی جا رہے نے کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بچپن دے اندر ہی میرے مصطفیٰ تے بڑیاں آزمائشاں آئیاں بڑیاں مصیبتاں آئیاں بڑے بڑے دکھ آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صبر کر کے بکھایا سیدہ فاطمہ بنت اسد ابو طالب دی زوجہ حضرت علی دی والدہ محترمہ بھی دنیا تو چلیاں گئیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اج لگدا ہے جویں میری ماں آمینہ اج میرے تو جدا ہو گئی ہے کائنات دے لوگوں اج ساڈے تے تھوڑا جا دکھ آ جائے پریشانی آ جائے مصیبت آ جائے اساں گھبرا جانے ہاں اساں پریشان ہو جانے ہاں رب دیاں نافرمانیاں کرنے ہاں رب نو میرا ہی کاروبار نظر آندا ہے رب نو میرا ہی گھر نظر آندا ہے میرے گھر دے اندر ہی پریشانیاں آندیاں نے میرے گھر دے اندر ہی مصیبتاں آندیاں نے اپنے دکھ تے تکلیفاں پریشانیاں مصیبتاں ایک سائیڈ تے رکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بچپن دی زندگی ایک سائیڈ تے رکھو ولا دسو نا نبی پاک دے زیادہ پریشانیاں آئیاں یا ساڈے تے پریشانیاں زیادہ آئیاں ساڈے تے پریشانی آئے اساں رب دیاں نافرمانیاں کرنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مصیبتاں پریشانیاں آئیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صبر کر کے بتایا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے وبشر الصابرین صبر کرنے والے واسطے جنت دیاں بشارتاں نے صبر کرن والے واسطے جنت دیاں بشارتاں نے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آہستہ آہستہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جویں جویں جوان ہوندے گئے جوانیاں چڑھدیاں گئیاں پھر اللہ پاک نے میرے مصطفیٰ نو بڑا شان عطا کیتا اللہ پاک نے میرے مصطفیٰ نو بڑا مقام عطا کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم غار دے اندر جایا کرتے اوتھے رب دا قرآن نازل ہوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم اوتھے پڑھیا کرتے اقرا بسم ربک الذی خلق جب پہلی مرتبہ حضرت جبرائیل علیہ السلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول وحی لے کے آئے فرماندے نے اے محمد تسی پڑھے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں پڑھیا نہیں ہاں جبرائیل نے پھر سوال کیتا پڑھنا اقرا بسم ربک الذی خلق نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں دسیا میں پڑھیا نہیں ہاں میرے پڑھنا نہیں آندا حضرت جبرائیل نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اپنے سینے دے نال لگایا گھٹیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے نو گھٹیا نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار ہو گئے نے جدوں واپس اپنے گھر دے اندر آئے نے سیدہ خدیجہ نے ویکھیا لگدا نبی پاک دی زندگی دے آخری ایام آ گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو لے کے سیدہ خدیجہ بڑے بڑے لوکاں دے کول گئیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار ہو گئے نے کہ بہت بڑے محدث نے انہاں کول گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے کول جبرائیل آیا انہیں مینوں اپنے نال گھٹ کے سینے نال لگایا میں بیمار ہو گیا ہاں اس بڑے محدث نے جواب دیتا خدیجہ مبارک ہوئے پہلے جڑے نبیاں کول رب دا پیغام لے کے قاصد آیا کردا سی اوندا نام جبرائیل سی اوندا نام جبرائیل سی مبارک ہوئے اللہ پاک تانوں نبی پاک بنانا چاہتے ہیں کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم سے پہلی وحی جدوں نازل ہوئی سیدہ خدیجہ بھی مبارکاں دے رہی ہیں لوگ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کو مبارک دے رہے ہیں دعا کرو اللہ پاک سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے اے جناب تھوڑی جی پریشانی آئے مصیبت آئے گھبرا نہ جایا کرو پریشان نہ ہو جایا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم سے بڑیاں بڑیاں پریشانیاں مصیبت آئیاں میرے آقا علیہ السلام نے صبر کر کے بکھایا میرے آقا فرماتے نے جیڑا بندہ صبر کرے گا مصیبت دے اندر صبر کر کے بکھائے گا وہ میں محمد اس بندے کو جنت دی ضمانت دینا قیامت والا دن ہوئے گا میں ان دے بازو تو پکڑ کے انہوں جنت دے اندر لے کے جاواں گا وبشر الصابرین صبر کرن والے واسطے جنت دی بشارتاں دعا کرو اللہ پاک سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین